بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے سارے ویراں بھراواں دا ویلکم۔ اج دی ویڈیو جیہڑی اے، ایہہ وے ارشد ندیم تے طلحہ طالب، پاکستان دے ایتھلیٹ، جنہاں اولمپک 2021 دے وچ جیہڑا بہت اچھی کارکردگی وکھائی۔ اوہناں دی کارکردگی بارے تے پاکستانی میڈیا تے پاکستانی گورنمنٹ دی بے حسی دے بارے چ۔ پہلی گل، طلحہ طالب تے ارشد ندیم نے، اگر اوہناں the history پڑھیے، چیک کریے، بڑے لمیٹڈ ریسورسز۔ ارشد ندیم وچارا اوہ وی اک سکول دے وچ جیہڑا تیاری کردا رہیا۔ طلحہ طالب جیہڑا اوہ وی اک پرائیویٹ سکول سی یا گورنمنٹ سکول اے، اوہناں کول ریکویسٹ کر کے اوہناں دی بلڈنگ چ تیاری کر کے اولمپکس چ گئے نیں۔ شرم ہونی چاہیدی اے پاکستان اولمپک ایسوسی ایشن نوں، پاکستان the government نوں، کیویں تیاری کرا رہے نیں اپنے ایتھلیٹس دی۔ وزیر اعظم صاحب جیہڑے کہ خود اک بڑے نامور ایتھلیٹ نیں، لیکن اس معاملے چ اوہناں دی کارکردگی بالکل زیرو اے۔ اوہناں نوں بالکل وی نہیں پتا کہ کیویں تیاری کروانی اے پاکستان اولمپک والیاں کھلاڑیاں دی۔ شرم دا مقام اے کہ اینی آبادی والا ملک اے، لیکن اسی اولمپک اک وی گولڈ میڈل نہیں جت سکے ایس واری۔ ایس واری کی، پتا نہیں لاسٹ کدوں جتیا اے۔ ٹھیک اے، ساڈی اولمپکس کارکردگی جیہڑی اے انتہائی مایوس کن اے۔ اوہ سیانے آہندے نیں، جس ملک دے وچ یا جیہڑے کنٹری چ کھیڈاں ہون یا جیہڑے پنڈ چ کھیڈاں ہون، اوتھوں منشیات ختم ہو جاندی اے۔ ٹھیک اے، کھیڈ دا جیہڑا اے ایہہ مقام اے۔ لیکن ویکھ لو کہ ساڈے ملک جیہڑا کہ ایتھلیٹ وزیر اعظم اے، کی شو کر رہیا کھیڈاں دے بارے چ۔ اس توں بعد پاکستان دے دو میڈیا اینکر نیں، یاسر شامی تے کرار الحسن سید صاحب۔ یاسر شامی جیہڑا، اوہنے کوئی گوری مائی جیہڑی باہروں کوئی ویاہ کے لے آئے، کسے کڑی کوئی مہنگا میک اپ ہوئے، کوئی ڈرامے بازی، مینارِ پاکستان والی ویڈیو والی لڑکی ہوئے یا کوئی وی کنٹروورشل ایشو جیہڑا اے، اوہدا انٹرویو کرن نوں پہنچ جاندا فوراً۔ کسے رشتے کران والی آنٹی ہوئے نا جیہڑی لاہور دی، اوہدا وی انٹرویو کرے گا فوراً، صرف عوام نوں مصالحے دار شیواں وکھان واسطے۔ ٹھیک اے۔ اکرار الحسن صاحب نیں، اوہدیاں کہانیاں سن لو۔ اوہ تہانوں ایہہ ضرور دسے گا کہ زبیر عمر دی ویڈیو جیہڑی لیک کیوں ہوئی اے، کی حقائق نیں، کی سچ اے۔ پاکستانی میڈیا وی ایہو کچھ ای اے، لیکن کوئی تہانوں ایہہ نہیں شو کرے گا کہ یار ایہہ ساڈے ہیرو نیں، ایہہ ارشد ندیم اے، ایہہ ایہدا گھر اے، اینے لمیٹڈ ریسورسز نیں، وچارا اوہدے مطابق تیاری کر رہیا۔ طلحہ طالب اے، ایہدے ایہہ ریسورسز نیں۔ ایہناں بارے نہیں دسنا، ایہہ ہیرو نیں، ایہناں the interview نہیں کرنا، ایہناں نوں پروٹوکول نہیں دینا یار۔ جیہڑے ساڈے ریئل ہیرو نیں ساڈے ملک دے یار، ایہناں بارے نہیں ایہناں نوں بالکل دسنا۔ ایہناں تہانوں فضول دیاں چیزاں، ایہہ رشتے کران والی آنٹی اے جی، ایہہ لڑکی اے جی بڑی امیر اے، ایہدے کول پراڈو وی اے، ایہدے کول میک اپ دا سامان بڑا اے، ایہدے کول سونا بڑا اے۔ شوخ اے۔ شرم آنی چاہیدی اے یار تہانوں وی، اللہ نے تہانوں عزت دتی اے، لیکن کم از کم جیہڑا پاکستان the real talent اے، اوہنوں تے پروموٹ کرو۔ ٹک ٹاکراں دے تہاڈے کول 150 انٹرویو کروا لو، تسی دوویں بندے جا کے کر آؤ گے۔ ٹھیک اے، سراں تے ہتھ رکھ رکھ کے پیار دؤ گے۔ لیکن جیہڑے پاکستان دے ہیرو نیں، ایتھلیٹ نیں، جنہاں آخر ملک دا نام روشن کیتا جا کے بڑے لمیٹڈ ریسورسز، پہلے نمبر تے گورنمنٹ نوں شرم آنی چاہیدی اے۔ اس توں بعد جیہڑے میڈیا پرسنز نیں، جیہڑے نامور لوک نیں پاکستان دے، اوہناں نوں وی یار کچھ نہ کچھ تے شرم آنی چاہیدی اے۔ اوہ ساڈے ہیرو نیں یار، ارشد ندیم تے طلحہ طالب، تسی ساڈے ہیرو او یار، تسی ساڈے عام لوکاں دے ہیرو او۔ تہانوں سلام اے یار، تہانوں سلوٹ اے۔ محنت کردے رہو، اللہ دی ذات جیہڑی اے اوہ تہاڈے واسطے کچھ چنگے دروازے ضرور کھولے گی۔ تسی اپنی محنت جیہڑی اوہنوں کنٹینیو کرو، سانوں تہاڈے تے فخر اے۔ سلام اے ارشد ندیم نوں تے طلحہ طالب نوں۔